میلاد کریے آمنہ دا سونا لال آیا چونکہ آمد مصطفیٰ موبائل دی لائٹا آن کرو یار موبائل دی لائٹ ہر بندہ آن کرے جدے پر موبائل ہے میں دعا کرنا یا اللہ دا کبھی سافٹ ویئر نہ ہوتا جدا میرا موبائل دی لائٹ آن کر لے ہاں چونکہ آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا سارے پنڈ والے نوں ساری طرفوں ماہ ربیع النور شریف کی مبارکباد پیش کرنے ہیں آج سارے کریم آقا مدنی لجپال دا خوشیاں والا بچتاں والا مہینے دا چند نظر آیا ہے اور خدا دی قسم جڑا اس مہینے دی خوشی مناندا ہے اللہ دی بارگاہ دے وچ او بندہ بڑا ہی محبوب ہے ہاتھ چوک کے بولو چند چڑھیا میلاد والا یار چند چڑھیا میلاد والا دن خوشی دا کمال آیا آؤ رل کے میلاد کریے یارو آؤ رل کے میلاد کریے آمنہ دا سونا لال آیا بولو آمد مصطفیٰ آمد مصطفیٰ حلیمہ غم ہو گئی تاج بیتوں ہو گئی تاج بیتوں تیرے گھر وچے آگے آئے تیرے گھر وچے آگے آئے تیرے دکھڑے مکان والا بولو آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ